السلام علیکم جی، کی حال اے سارے دوستاں، ویراں، بھراواں دا؟ امید کرنا سارے ٹھیک ہووو گے۔ اج دی ویڈیو بڑی سپیشل اے، اینڈ تک تسی ویڈیو ویکھیا جے۔ دو بھرا ہوندے نیں جناب، تے آپس وچ انہاں دا بڑا پیار ہوندا اے، بڑا ہیت ہوندا اے۔ اک دن ایسا ہوندا اے، دوواں دی پھک پے جاندی اے، تھوڑا جیہا دور دراز ہو جاندے نیں کسے نہ گل توں۔ جس ٹائم دور دراز ہو جاندے نیں، آپو من مان ہو جاندے نیں، بول چال گھٹ جاندا اے۔ کجھ دن لنگھدے نیں جناب، تے نکا بھرا ہو جاندا اے بیمار، اوہ منجی تے پیا ہوندا اے۔ تے تہانوں پتہ اج کل دے اخراجات ای ڈھیر سارے نیں، گھر دے خرچے بڑے ہوندے نیں جناب، تے پورا بندہ نہیں کر سکدا، اتوں پیا منجی تے ہووے تے کوئی واہ نہیں لبھدی۔ خیر، بیمار جلے ہو جاندا اے، سوچدا ہن میں فون لاواں تے کینوں لاواں، پیسے ادھارے منگ لاں کسے کولوں۔ اک نوں اس کال کیتی، اک دوست نوں۔ انہاں آہندا کہ یار، تھوڑا جیہا قرض دے چا مینوں کجھ دناں واسطے، فیر تینوں واپس پیسے دے چھڑاں گا۔ اس آکھیا میرے کول وی کوئی نہیں۔ اس اپنی رام لیلا سنائی چا۔ اس آکھیا میرے کول کوئی شے نہیں، میں آپ مردا ودا۔ اینی کر کے اس فون کٹ چھڑیا۔ فیر اوہ سوچیا ہن میں کینوں لاواں۔ مڑ اس اک پتریر نوں کال کیتی، کزن جنوں آہندے نیں۔ کزن نوں کال کر کے آہندا اے کہ یار دو کزن پتریر، پیسیاں دی لوڑ پے گئی، بیمار ہاں تے کجھ دناں واسطے قرض دے چا، فیر تینوں واپس دے چھڑاں گا۔ اس وی اپنی کوئی رام لیلا نویں سنائی چا، اس آکھیا میں آپ بڑا پھسیاں، کوئی واہ نہیں تے کوئی حال نہیں میرا وی۔ ہر کسے دے ایویں حالات نیں جناب۔ اس وی رام لیلا نویں سنا کے فون کٹ چھڑیا، پتریر وی۔ بڑا پریشان ہو گیا، یار میں کینوں فون کراں، بیمار پیا، منجی تے ہاں، گھر دے اخراجات وی نیں، خرچے گھر دے پورے نہیں ہوندے، تے آپ بیمار ہو گیا۔ بڑا پریشان ہوندا اے تے اک کے فیر یاد آندا اے کہ یار میرا بھرا اے، وڈا بھرا اے، تے اوہنوں کال کراں، شاید میری اوہ سن لوے۔ بھرا نوں کال کیتی جناب، کال کر کے فیر کٹ چھڑدا اے۔ کٹ کے آہندا اے کہ یار، سوچدا اے، بھرا نال تے میں لڑیا، میں کیویں کال کر سکنا ہن؟ اتنوں بھرا ویکھ لیندا اے کہ میرے بھرا دی کال آئی اے تے کٹ چھڑیا اس تے، کوئی ہو سکدا اے پریشانی ہووے۔ اتوں اس وڈے بھرا نے نکے بھرا نوں کال کر چھڑی۔ اتنوں پچھدا حال احوال، کی حال اے چھوٹے، وڈا بھرا۔ اوہ آہندا میں ٹھیک ہاں تے بیمار بڑا واں۔ بہرحال، اینی کردا ای پیا ہوندا اے تے اوہدے اک وار اتھرو آ جاندے نیں اکھیں چوں، چھوٹے دے بھرا چوں، کہ میں بیمار ہاں بڑا تے کوئی حال نہیں، کوئی سندا نہیں پیا میری۔ اینی کردا ای پیا ہوندا اے تے جناب وڈا بھرا فون اتے سٹدا اے تے بھج وگدا اے۔ آ کے نکے بھرا نوں ویہندا اے، اوہ منجی تے پیا ہوندا اے بیمار تے کوئی حال نہیں ہوندا، اوہنوں چکدا اے، ہسپتال لے جاندا اے، اوہدی دوائی درمل کردا اے، لیا کے گھر چھڈدا اے اوہنوں جناب۔ تے گل کرن دا مقصد ایہہ ساری کہانی سنان دا کہ یار دوستو، جتھے اپنا خون اپڑ سکدا اے نا، بھیناں بھرا، اتھے کوئی ہور نہیں اپڑ سکدا۔ سب توں جیہڑا قیمتی رشتہ اے، اوہ بھرا دا ای اے۔ اج کل دے دور دے وچ خون سفید ہو گئے نیں، بھرا بھرا دا دشمن بن گیا اے، لیکن اصل رشتہ ایہہ ای اے، جیہڑا تہانوں کہانی سنا کے اینڈ تک دسی اے۔ اگر تسی اینڈ تک ویڈیو ویکھ لئی اے تے تہانوں سبق ضرور ملیا ہونا اے۔ ٹھیک اے یار، ویکھو، اتنا پیارا رشتہ اے بھین بھرا دا۔ تے اج کل اینا دور دراز ہوئے پئے نیں لوک بھیناں بھراواں توں، کوئی واہ نہیں سمجھدے تے بھیناں بھرا اکو دوجے دشمن ہوئے پئے نیں۔ اس دشمنی نوں گھٹ کرن دی کوشش کرو تے پیار پیدا کرو۔ بڑی مہربانی ہووے گی۔ اگر ویڈیو چنگی لگی ہووے تے لائک شیئر ضرور کریا۔ اللہ حافظ۔